دی شان والیا عرشاں تے شان تیری پلے پلے شان تیری پلے پلے رب بھی سلام کلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين بھائی دل پر کہہ رہے ہیں کہ ناز شریف دو اشعار ضرور سناؤ میں کوشش کروں گا کہ آپ اب دے ذوق دی گفتگو ہو جائے اج سکھ متران دی ودیری کیوں دلڑی اداس گنیری اج سکھ متران دی ودیری کیوں دلڑی اداس گنیری لوں لوں وچ شوق چنگیری اج نینا لائیاں کیوں جڑیاں اج سکھ متران دی ودھیری اس صورت نو میں
جانا کھا کے جانے جہانا کھا اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا سچ آکھا تے رب دی شان آکھا جس شان تو شانہ سب بنیا اج سکھ متران دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے یہ صورت شالا پیش نظر رب وقت نظار روز حشر جد قبر تے پل تھی ہو سی گزر جد قبر تے پل تھی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اج سکھ متران دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لوں وچ شوق چنگیری ہے آج نینا لائیاں کیوں جڑنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ پروگرام بسلسلہ 7ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ کلونی نزجہ مسجد نقشبندی ٹانگے والا اڈا شالمار باغ باغ بورا لاہور دندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا محترم المقام برادر مکرم جناب بھائی محمد اویس صاحب بھائی دلبر حسین صاحب اور بھائی علی صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جڑے سال حسال تو اس محفل مبارکہ دے انعقاد فرما رہے میں اور آپ باب خوش نصیب ہاں کہ اللہ کریم نے سانو اپنے محبوب دے ذکر دی محفل وچ بیٹھن دی توفیق عطا فرمائی اتنے خوبصورت انتظام تے میں منتظمین محفل مبارکباد بھی پیش کرنا نبی کریم علیہ السلام دیاں انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے غار سورت غار حرا دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے اسٹیج دیتے مختلف علاقیاں تو مختلف معزز اور محترم شخصیات تشریف فرمانے میرے محسن میرے انتہائی عزتاں دے حامل برادر مکرم و محترم جناب چودھری صلاح الدین صاحب بارکون صلی اللہ اور تو تشریف لکھے ہوں دنے ہر محفل دے اندر
چگیا محمد بخشتو محمد وقا صاحب بڑا بڑا قافلہ لے کے اور قرب و جوار دے تمام لاہور دے علاقے تو میں فردن فردن نام لباں تو بے شمار افراد نے اللہ کریم حضور دے جوڑے پاکان دی خیرات جتنے قدم چل کے آئے جتنے قدم اسی چل کے جاواں گے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے محفل بھی خوبصورت رات زیادہ گزر کی تھوڑی باقی ہے جڑے حباب نو خبر ہے انہوں نے پتہ کہ چند گزشتہ دنوں تو میری طبیعت انتہائی زیادہ ناساز ہے میرے ہارٹ پرابلم ہے کافی دیر تو مگر ہون زیادہ ہے ڈاکٹر دن میں بڑی سختی نال منع کیتا کہ تو ساجے پروگرامی تقریر نہ کرو 2-4 روز پہلے بھی میں ساری رات ہاسپٹل ایمرجنسی چ داخل رہا ان بھی میں چیک اپ کروا کے آ رہا ہوں دعا فرماؤ کہ اللہ تعالی میں توفیق عطا فرمائے کہ میں اسی طرح ہمیشہ حضور علیہ السلام دا ذکر کرتا رہا قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا آج انتظامیہ نے میرے ذمہ عنوان لگائے کہ ذکر کرنا ہے محبوب مصطفیٰ دا کملی والا رب دا تے جگ دا محبوب ہے یہ او شخصیت جڑی ہو کملی والے دی محبوب ہے ام رسول سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت طیبہ دے چند گوشے میں آپ نوجوانہ دی نظر کرانگا اور ایدے تو سانو سبق مل دائی وہ بھی انشاءاللہ العزیز عرض کرانگی کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام دے اندر کیسی پاکیزہ شخصیت نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سید الشہداء بھی کیا جا رہے کہ سارے شہداء دے سردار اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جنہاں نو اللہ دی راہ وچ قتل کر دیتا جاوے انہاں نو مردہ نہ آکھیا جائے بل احیاء ولیکن لا تشعرون فرمایا بلکہ اس زندہ نے تسانو انہاں دی زندگی دا شعور ہوئی گرامی قدر حضرات قرآن مجید دی اس آیت مبارکہ تو نسے قطعی تو ثابت ہو گیا کہ شہید زندہ ہے اہل علم نے ارشاد فرمایا صوفیاء ارشاد فرماتے ہیں کہ تلواراں ہوندیاں 2 قسم دیاں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار بھائی جڑا جاگ دو بولی جاؤ سبحان اللہ میں زیادہ دیر توڑی سما خراشی نہیں کرنی تھوڑے وقت میری کوشش ہے کہ زیادہ میں گفتگو عرض کر دیواں انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میں کوشش کرانگا کہ تھوڑی وقت چاپا بابنوں زیادہ مواد موجود مطابق میں عرض کر جاواں تلواراں ہوندیاں 2 قسم دیاں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں جتھے لوہے دی تلوار چل جاوے اتھے ایک نو 2 کر دیندی ہے تے جتھے عشق دی تلوار چل جاوے اتھے 2 نو 1 کر دیندی ہے اللہ کریم نے قرآن مجید دی اس آیت مبارکہ چ یہ نہیں فرمایا کہ جڑا لوہے دی تلوار نال قتل ہو جائے او زندہ ہے بلکہ صوفیاء نے ارشاد فرمایا کہ جڑا او دے عشق دی تلوار نال او دی راہ وچ قتل ہو جائے او بھی زندہ ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے ولیاں دے درباراں اتے آ ویکھ لے دیوے والدے جڑا لوہے دی تلوار نال او دے راہ وچ قتل ہو جائے او بھی زندہ ہے تے جڑا او دے عشق دی تلوار نال او دے راہ وچ مر جاوے او بھی بولو بولو سارے او بھی زندہ ہے گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید جو فرمایا کہ شہید زندہ ہے کیوں زندہ ہے اللہ کریم نے او دی زندگی تے حیاتی دی وجہ ایک ارشاد فرمائی کہ او دی موت اللہ دی راہ تے آگے تو معلوم ہو گیا کہ جن کی موت اللہ دی راہ وچ آجے او زندہ ہے اتنا شہید ہے سنیے قرآن مجید فرقان حمید دے رب اندر اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دے بارے کی ارشاد فرمایا میں پڑھا قرآن جو سبحان اللہ کھو گئی اللہ مرباغ والے میں تو انہوں پچھلے سال انجدہ نہیں سا چھڑ کے گیا
روند نہ مارو تے اچھا جا بولو سبحان اللہ. ویسے ایک میں فرق دیکھ رہا چوری صاحب کہ پچھلے سال میں ایسے نوجوان دیکھ کے گیا سا کہ جنہ دے چہرے تے داڑھی نہیں سی. اس سال میں دیکھ لیا کہ انہوں نے حضور دی سنت داڑھی مبارک رکھ لی. الحمدللہ. اللہ کرے اسی طرح تسی محفل سن دے رہو. یہ نوجوان جڑیاں محبتاں دا چھوٹا بیٹا اظہار کر رہے سی. پرسوں انہوں نے لاہور ملیا بڑی محبت کی تھی انہیں بچے نے کہ میں قصور تو آیا میں تانوں بڑا ہی پیار کرنا. خط بھی دیندے نے نوجوان مینوں میرے ڈھیر لگے نے میرے گھر دے اندر خطاں دے چور سب جاندے رہندے نے. انہاں دیکھے نے لوگ کیسے کیسے محبتاں دے اظہار کردے نے میرے نال. اے دراصل میرے نال محبت نہیں ہے, یہ اللہ رسول دے ذکر نال محبت ہے. تے اے سارا فیض ہے میرے بابے چورے والے تاجدار دا. جب مینوں کو میری اوقات پوچھے تو میری اوقات فیرونی ہوئی ہے کہ خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو وڈیائیاں. میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں. میری اوقات کو پوچھے تے بس اتنی ہی ہے. یہ کسی کریم دا کرم ہے کہ بس لوگ پیار کر دینے تے سرکار دے ذکر دے صدقے کر دینے. میں قرآن پڑھا تسی اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ بولو. اسٹیج والے دی آواز تھوڑی آئی ہے, نیچے بیٹھن والے تو اسی ذرا اسٹیج والے اندر دھیان رکھا جے کیڑا نہیں بولیا انہوں لنگر نہیں لے کے جان دینا. ٹھیک ہے, کیونکہ جیدہ کھائیے او دا جائیے. جیدی ماں نے دسیا نا پترہ تو پلے ہی مصطفیٰ دے لنگر دے میں کو بولے سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے او ایسے سال اپنی امی نہ لحاج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے او اپنے مرشد نہ لحاج کرن جاوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خوابچ مدینے دا ماہی تشریف لگے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. میں او شخصیت دا ذکر کرن لگا جیڑی مصطفیٰ دا محبوب شخصیت ہے. اور صوفیاء فرماتے نے رب نو راضی کرنا ہوئے مصطفیٰ دا وسیلہ پاؤ تے مصطفیٰ نو راضی کرنا ہوئے تے امیر حمزہ دا وسیلہ پا لو. سرکار راضی ہو جاندے نے. میں اس شخصیت دا ذکر کرن لگا جڑی حضور نو بڑی شخصیت محبوب ہے. اللہ کریم نے رجا فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. پروردگار نے فرمایا کملی والے اپنا رب کھول کے اعلان کر دے. اللہ نے فرمایا کملی والے کہتے میری نماز بھی اللہ واسطے, میری قربانی بھی اللہ واسطے, وَمَحْيَايَ وَمَمَاتِي میری حیات بھی اللہ واسطے, میری موت بھی اللہ واسطے. لِلَّهِ رَبِّ العالمین. اسے اللہ واسطے میرا ہونا, اسے اللہ واسطے میرا جانا جڑا رب العالمین. نوجوانوں جدو شہیدی واری آئی اللہ نے فرمایا شہید زندہ کیونکہ وہ دی موت اللہ دی راہ دے میں. پتہ چل گیا جی دی موت اللہ دی راہ دے میں وہ شہید زندہ ہے. تے جڑے نبی دی زندگی بھی اللہ دی راہ دے تے موت بھی اللہ دی راہ دے. او نبی کیویں کر سکدا بھائی جدی صرف موت اللہ دی راہ تے او زندہ. تے ومحیا یا ومماتی جدی زندگی تے موت دوویں اللہ دی راہ تے. او نبی کیویں مر سکدا ہے؟ پتہ چلے آج شہید زندہ ہے تے جڑے صدقے شہید زندہ ہے او نبی بھی زندہ نبی والا بولے او نبی ساڈا نبی. اعلیٰ حضرت نے دے بات فرمایا تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ. میرے چشم عالم سے چھپ جانے والے, میرے چشم عالم سے چھپ جانے والے.
اللہ کریم نے رجا فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ نے جدو مرتبیاں دی بند کی تھی، اللہ نے فرمایا پہلا نمبر نبیاں دا، دوسرا نمبر صدیقاں دا، تیسرا نمبر شہیداں دا، چوتھا نمبر ولیاں دا۔ شہید تیسرے نمبر دے وے، پتہ چل گیا جے تیسرے نمبر والا شہید زندہ ہے، دوسرے والا صدیق بھی زندہ ہے، پہلے والا نبی بھی زندہ ہے۔ سبحان اللہ، جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ۔ بھئی شہید جی دے نا تے مر جائے، جی او زندہ ہے تے جی دے نا تے مرے ہو نہیں زندہ۔ اتے مان دینے کہ شہید زندہ ہے پر نبی نو جڑا مردہ آکھے ایمانداری نہ دسو کہ آؤ دے پلے ویچے ایمان دی دولت رہ جاتی ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ شہید زندہ ہے تو نبی نے فرمایا انما حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ نے زمین تے نبیوں دا جسم کھانا حرام کر دیتا ہے۔ فرمایا اللہ دے نبی زندہ نے یرزق، اللہ انہانو رزق بھی کھامنو عطا کردہ ہے۔ آج میں صرف شہید دا ذکر نہیں کرنا، میں سید الشہداء دا ذکر کرنا ہے، جڑا سارے شہیدان دا سردار ہے۔ یاد رکھیے گا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے میرے آقا دے نال کئی رشتے نے۔ حضرت امیر حمزہ میرے نبی دے سکے چاچا بھی نے۔ ان سبحان اللہ بولی جو میں گلدہ گز کر لیا بھائی، سکے چاچا بھی نے، حضور دی خالہ دے بیٹے بھی نے، حضور علیہ السلام دے رضائی بھائی بھی نے۔ اتنے رشتے تے دنیاوی طور تے رسول عربی صلی اللہ علیہ وسلم نالنے تے چوتھا محمدی غلامی دا رشتہ بھی ہے۔ چار رشتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے حضور دے نالنے۔ کس طرح رشتے بنے؟ میں ادھی تھوڑی وضاحت آپ احباب نورد کر دے وہاں۔ کونین والی صلی اللہ علیہ وسلم دے دادا جی حضرت عبدالمطلب دا بچپن گزریا اپنے نان کے مدینے۔ یاد رکھیے گا حضور دے نان کے بھی مدینے نے، حضور دے ابا جان دے نان کے بھی مدینے نے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے نے۔ حضرت عبدالمطلب دے والد گرامی بچپن جو فوت ہو گئے تھے، آپ دی ماں حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نو لے کے تے نان کے مدینہ طیبہ ٹر گئی۔ ہجرت تو بعد نبی کریم علیہ السلام جنہیں بنو نجار محلے بچ گئے نے، اے حضور دے دادا جی دا نان کا محلہ ہے۔ اے بنو نجار حضور دا نان کا، حضور دے دادا جی دا نان کا محلہ سی۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ ہو چکے اپنے نان کے پلے۔ آپ دی زندگی دا اکثر حصہ بچپن دا مدینہ طیبہ گزریا، بعد آپ مکہ شریف تشریف لے آئے۔ شادی ہوئی، اللہ کریم نے 10 یا 12 بیٹے عطا فرمائے۔ جڑا سارے تو چھوٹا بیٹا ہے او دا نام ہے عبداللہ، سارے تو سونا، ایڈا سونا کہ جڑا آپ کہندا سی میں اونج بھی سونا تے اونج بھی سونا، تے پوچھن والے پوچھنا اونج تے اونج کیویں سونے؟ تے آپ نے فرمانا کہ ایک ہاشمیہ اونج سونا، دوسرا محمد دا ابو اونج سونا۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دے چھوٹے بیٹے جدو حضرت عبداللہ جوان ہوئے نا، نبی کریم دے دادا جی فرماتے ہیں کہ ایک دن میں حتیم کعبہ چ لیٹیا، ادھی رات ویلے طواف کر کے میں رات نو حتیم کعبہ چ لیٹ گیا۔ ادھی رات ڈلی تے ایک اونچے لمبے قدہ بابا میرے خواب وچ آیا تے آ کے کہنے لگا جدو صبح اٹھ جاویں تے اپنے بیٹے عبداللہ نو لے کے مدینے آ جا۔ اتھے کہ وہب بن عبد مناف ہے جی دی بیٹی آمنہ ہے، اندے نال اپنے بیٹے عبداللہ دا رشتہ طے کر کے آ۔
حضرت عبد المطلب فرماتے ہیں کہ بابا جی تو آڑا نام کی یہ فرمایا میں تیرا دادا جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام. حضرت ابراہیم علیہ السلام رشتہ لے کے آئے. صبح حضرت عبد المطلب اپنے بیٹے عبداللہ نو نال لیا, مکہ دے قریش دے سردارہ نو نال لیا تے آ مدینہ طیبہ آگئے. آکے مدینہ طیبہ پوچھیا کہ وہب بن عبد مناف کون ہے؟ بات توجہ نہ سنیے گا. وہب بن عبد مناف کون ہے؟ مدینہ طیبہ دے لوگاں نے عرض کی تھی حضور تو ہاڑے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے. حضور دے نانا جی دو بھائی سن. کتنے؟ وڈے دا نام وحیب تے چھوٹے دا نام وہب. پوچھے آکے وہب تے وحیب کون نے؟ آکھیا گیا کہ تو ہاڑے رشتہ دار بھی نے. وحیب جڑا تو ہاڑا بچپن دا یار ہے, تو ہاڑے نہ بچپن چ مدینے دی گلیاں چ کھیل دا رہا, او دا چھوٹا بھائی ہے وہب تے آمینہ وہب دی بیٹی. حضرت عبد المطلب جڑے بلے ٹورے ٹورے بابی لبد مناف دے کرے آئے. وابی لبد مناف حضور دے نانا جی نے بڑی آؤ پکت کی تھی, بڑی خدمت توادو کی تھی. مکہ دے سردار آئے نے, قریش دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے. جڑے بلے ادھی رات ڈل گئی مکہ دے مدنی کٹھے بیٹھ گئے. حضور دے نانا جی عرض کر دینے لاجپالا کدھر آئے ہو؟ آپ نے فرمایا میرا پتر عبداللہ آئے, میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر وانتے تیری بیٹی دا رشتہ لین آیا. وابی نبد مناف ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپالا آمینہ تے ہے ہی تو آڈی ہے. تیرے آقا دے دادا جی فرمان لگے, نہ تو میرا خاندان پوچھے آئے, نہ میری برادری پوچھی ہے, نہ پتر دا کاروبار پوچھے آئے, اپنی بیٹی دا رشتہ کیوں پیا دینا ہے؟ عرض کر دینے لاجپالا کیوں نہ رشتہ دیواں, جیڑا ابراہیم خواب تینوں ملے آئے, 8 دیاڑے گزرے مینوں بھی ملے آئے. وہ جیڑا بابا وہ جڑا بابا خواب چ تانوں ملیا مینوں بھی ملے, بھئی رشتہ طے ہو گیا. ہن اگلی گل سنا دے. تسی سوچ دے ہو گیا سی صاحب اس گل دا اس موضوع نال تعلق کی بہت گہرا تعلق ہے. سبحان اللہ. جدوں رشتہ پوچھیا نا تے وحیب نو خیال آیا کہ یار تے بچپن دا میرا ہے, تے مکہ دے قریش دا سردار ہے, کعبے دا متولی ہے, تے اپنے پتر دا رشتہ کردا پیا وہب دی بیٹی نال, تے بیٹی تے میری بھی جوان ہے. جے رشتہ ہی کرنا سی تے میری بیٹی نہ کردا یار میرا سی, تے رشتہ پیا طے کردا وہب دی بیٹی آمینہ دے نال. میری بیٹی بھی جوان ہو گئی, میرے کلو میری بیٹی دا رشتہ کیوں نہیں پوچھیا؟ آپ نے ارشاد فرمایا وحیب اس رشتے دے واسطے ابراہیم خلیل اللہ خواب چاہے سن. تے جے تینوں اے اعتراض ہے کہ میں تیری بیٹی دا رشتہ نہیں لے کے چلیا تے تیری بیٹی نہ شادی کراں گا میں, وہب دی بیٹی نہ شادی ہوئے گی میرے بیٹے عبداللہ دی. ایک بھائی دی بیٹی نہ شادی ہوئی حضرت عبد المطلب دی, ایک بھائی دی بیٹی نہ شادی ہوئی آپ نے بیٹے حضرت عبداللہ دی, تے ایک دی حضرت عبد المطلب دے نال ہو گئی. بعد نوجوانہ دے ذہن چ سوال آوے گا کہ اس ویلے حضرت عبد المطلب دی عمر تے بہت زیادہ ہوئے گی, مگر تسا آج بھی غور کرو تے عربی لوگ شادی وڈیرے بندے دی نوجوان بچی نہ کر دے دن, اور اے اسلام وچ معیوب بھی نہیں, عمر دی قید بھی اسلام وچ نہیں ہے, مگر اے تے اسلام تو بھی پہلے دا واقعہ ہے. عرب لوگ جہالت دے اندر بھی, دور جاہلیت دے اندر بھی جوان بیٹیاں دی شادی وڈیرے مرد نہ کر دے دے سن. حضرت عبداللہ دی بھی شادی حضرت آمنہ نال ہو گئی, تے وحیب دی بیٹی دی شادی حضرت عبد المطلب حضور دے دادا جی دے نال ہو گئی. یہ دومیں خالہ زاد بہنہ دلہن بن کے اکو ویڑے چاہ گئیاں, اکو ویڑے دے اندر آ گئیاں. گرامی قدر حضرات, ایک آمینہ بہن دے گھر پتر جڑا پیدا ہویا او دا نام ہے محمد صلی اللہ ہو, تے جڑا وحیب دی بیٹی
حضرت عبدالمطلب تے وحید دی بیٹی دے گھر جڑا پتر پیدا ہویا او دا نام ہے امیر حمزہ. اے رشتہ بنیا کہ آمنہ رضی اللہ تعالی عنہا تے حضرت امیر حمزہ دی امی جان آپس چاچا زاد تایا زاد بہنا بھی لگ دیا سن. اس رشتے دے لحاظ نہ حضرت امیر حمزہ سرکار دی خالہ دے بیٹے لگ دے. بولی جاؤ بولی جاؤ. تھوڑا جا تعارف سن لو کہ امیر حمزہ ہے کون ہے، پھر میں اپنی سیرت وال ٹرا گا. اس رشتے دے لحاظ نہ حضرت امیر حمزہ حضور دی خالہ دے بیٹے لگ دے تے دادے دے پتر بھی نے، چاچا بھی لگ دے، سگے چاچا بھی لگ دے نے، خالہ دے بیٹے بھائی بھی لگ دے نے. بچپنے چ جیڑی بی بی دا دودھ میرے نبی نے پیتا اسے بی بی دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے. اس رشتے دے لحاظ نال حضور دے رضائی بھائی بھی لگ دے نے کہ بعد وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نال غلامی دا رشتہ بھی بنیا. چار رشتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال دنیاوی لحاظ دے نال نے. گرامی قدر حضرات، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی بعض سیرت نگار لکھتے ہیں کہ عمر مبارک تقریباً حضور تو 2.5 سال بڑے سن، بعض لکھتے ہیں کہ 4 سال بڑے سن. مگر اکو ویڑے دے اندر چاچا بھی پہ پالدا ہے تے بھتیجا بھی پہ پالدا ہے. بچپن چکے کٹھا گزریا، اکو ویڑے دے اندر گزریا. چاچا بھتیجا بچپن تو پیار بہت زیادہ. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اس شخصیت نے کہ مولا علی دے بارے تے میرے نبی نے فرمایا نا کہ علی اسد اللہ، اللہ دا شیر ہے. پر جدو آئی نا امیر حمزہ دی واری تے میرے نبی نے فرمایا امیر حمزہ ہوئے جڑا اسد اللہ ہے با اسد رسول ہی، اے اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے. میں او دا ذکر چھیڑا لگا جڑا اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی. سارے بولو اللہ دا بھی شیر تے اللہ دے رسول دا بھی. میں انشاءاللہ کہ جا کے ذکر کرانگا کہ میں شیر ہے تو نے ثابت کیتا کہ رب رسول دا شیر ہے. امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا بچپن حضور دے نال گزریا. جدو حضور دے والد گرامی تے حضور دی ولادت تو پہلے وصال کر گئے. ماں 6 سال دی عمر چلیاں گئیاں. دادا جی دا وصال 8 سال دی عمر حضور دی جدو وصال ہو گیا. جدو دادا جی دا وصال ہویا تے میرے نبی دے سارے چاچے تائے پھپھیاں کٹھے بیٹھ گئے کہ محمد نو کون پالے گا. ماں بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، دادا بھی کوئی نہیں، ہن مصطفیٰ نو کون پالے گا. جڑا سارے تو پہلے اٹھ کے کھڑا ہویا وہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ. اپنی عمر حضور تو 2.5 سال زیادہ ہے. سب تو پہلے اٹھ کے کھڑے ہو گئے تے فرماون لگے محمد نو میں پالاں گا. ایسا پیار میرے نبی دے نال. حضرت عباس رضی اللہ تعالیٰ چاچا اٹھ کے کھڑے ہو گئے تے فرماون لگے مصطفیٰ نو میں پالاں گا. آپ دی پھپھو جان حضرت صفیہ اٹھ کے کھڑیاں ہو گئیں میں اپنے بھتیجے نو پالاں گی. حضرت حارث میرے نبی دے تایا جان اٹھ کے کھڑے ہو گئے کہ میں مصطفیٰ نو پالاں گا. ناچار ابو لہب نے بھی آکھیا میں پالاں گا. حضرت ابو طالب اٹھ کے کھڑے ہو گئے میں پالاں گا. سارے کہن میں پالاں گا. فیصلہ اے ہویا جنوں کملی والا پسند کرے وہی پالے گا. سارے دیا نگاہاں ان مصطفیٰ دے چہرے وال کملی والا کنوں پسند کر دے. 8 سال دی جے بچپن رسول تے عمر مبارک تے میرے نبی اٹھ کے نہ سارے چاچے تائے تے پھپھیاں دے چہرے وال ویکھیا تے حضور اٹھ کے آ کے نہ تے مولا علی دے ابا جان حضرت چاچا ابو طالب دی گود وچ آ کے بیٹھ گئے. چاچے نے پسند کہتا حضور نے پسند کر لیا چاچا ابو طالب نو. سرکار ہن حضرت ابو طالب دے بیڑے پہ پال دے نے. امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دے دادا جی دے گھر وچ پہ پال دے نے. حضرت امیر حمزہ جدو جوان ہوئے تے اے بڑی جری اور پہلوان قسم دے نوجوان سن. آپ نو شکار بڑا پسند سی. ہر وقت کوشش کرتے سن کہ میں شکار کراں، جنگلاں وچ رہنا، شکار کرنا. اکثر کی کردے نے کہ پسند سی شیر دا شکار کرنا. اچھا بولو. ہونے میں شیر پڑھیا تو سنبھالو سبحان اللہ کر دینی ہے.
کام دی گل بھی سنیا کرو، اپنی مسلمانوں تاریخ بھی یاد رکھو۔ میں کئی درجنوں کتاباں پڑھ کے یہ تہاڈے واسطے ہیرے چن کے لے کے آنا، انہاں نو اپنے سینے وچ جگہ دے آجے۔ میں تھوڑے وقت دے اندر زیادہ گفتگو کرنی ہے۔ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ شکار کر رہے، ادھر میرے آقا علیہ السلام کی عمر مبارک 40 سال ہوئی، حضور نے اعلان نبوت مکہ المکرمہ چ کیتا، اپنے بھی دشمن بن گئے تھے، بیگانے بھی دشمن بن گئے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن کوہ صفا تے بیٹھے تے ابو جہل دا گزر ہویا، انہیں ویکھیا کہ محمد کلے بیٹھے نے۔ علامہ مولا معین الدین کاشفی رحمۃ اللہ علیہ لکھتے کہ ابو جہل نے دور تو پتھر میرے نبی دی پیشانی تے ماریا، پتھر آ کے حضور دی پیشانی مبارکہ تے لگیا، خون دا فوارہ نکلیا، روندے روندے کملی والے بیت اللہ شریف وچ آ گئے، سارا دن کعبے دی دیوار نہ ٹیک لگا کے میرے نبی روندے رہے، تے نالے رو کے عرض کر دے انما اشکو بسی و حزنی الی اللہ۔ عرض کی کنوں جا کے دکھ سناواں، باپ بھی کوئی نہیں، ماں بھی کوئی نہیں، ایک کوئی میرا تو محبوب ہے میرے مولا، میں اپنے سارے دکھ تینوں سناون آیا۔ نالے کعبے دی دیوار نہ ٹیک لگائی، نالے کونین دے والی زاروں کی تار رو رہے، ادھر کملی والے کعبے شریف دے اندر ویڑے دے بیٹھ کے رو رہے، ادھر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے کہ ہرن دے پیچھے شکار لی دوڑ رہے نے، جگہ دا جانور ہرن کے دوڑ رہی، امیر حمزہ اپنے گھوڑے تے بیٹھ گئے دے پیچھے پیچھے دوڑ رہے، جڑ ویلے امیر حمزہ انہیں اپنے تیر دا نشانہ لے آؤ، ہرن نو جڑ ویلے تیر مارن لگے، ہرن مڑ کے کہن لگی امیر حمزہ ٹھہر جاؤ، مینوں کیوں پیا مارنا ہے، جا جے مارنا ہی انہاں نو مار جڑے محمد نو مار دے، جا جے مارنے انہاں نو مار جڑے محمد نو مار دے۔ امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے نشانہ لگایا کہ آپ نے تیر نیچے کر لیا، حیرت نہ ویکھ کے فرمان لگے جانور بھی بولن لگ پے، جنگل دے جانور ہرن بھی بولن لگ پے، ہرن بول کے کہن لگی ہون تا وہ زمانہ آ گیا پتھر بھی بولیا کرنگے، ہون تا پتھر بھی بولیا کرنگے۔ امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ہرن نے ایک پیغام دیتا نا، آپ نے شکار نہیں کیتا، دوڑے مکہ المکرمہ والا، امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے ملے کر تجریب لگے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی، فرماتے نے رونی کیوں ہے، نوکرانی دیاں چیخاں نکل گئیاں، کہن لگی اج کعبے دے قریب تو گزریاں، دیکھیا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی، پوچھیا کیوں روندا ہے، کہن لگی سنیا ابو جہل مارے، امیر حمزہ دا خون کھولیا، ادھر ہرنی والی گلی آدھی آئی، ٹورے ٹورے جا کے ابو جہل دے سرے کماؤن ماری، ادھر سر پاؤن کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ بادواں دو پڑ کے سینے نال لایا، کہن لگے بھتیجے رونا، سنیا میں تیرا بدلہ لے آیا ہوں، میرے نبی نے چاچے دے بادو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے میرا باپ زندہ ہونا، لوگی میں نو یتیوں سمجھ کے نہ مار دے، آج کدے میری بھی ماں زندہ ہوتی، میں نکرہ چ بے کے نہ روندا، اپنی ماں دی گودی وچ رو لیندا، میاں دا فرما دے نے ماں مرے تے اے ماں پہ مکے دے، تے ویر مرنے بیڑا بے لا، اے باپ مرے تے محمد بخشا، اے مک جاندہ جے میلا، چاچے دیاں چیخاں نکل گئیاں، سینے لگا کے کہن لگے بھتیجے آؤں میں تیرا بدلہ لے آیا، میرے آقا رو کے کہن لگے چاچا آج کدے میرا باپ زندہ ہوتا، لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے، امیر حمزہ دا خون کھول گیا، کہن لگے او مکے دے کافروں سن لو آج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے بخاوے، آج تو میں محمد نالا، کعبے چلے آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نالے،
محمد نالے اسی تیرے نالا امیر حمزہ رضی اللہ تعالیٰ جدو کعبے چکلو کے سارے کعبے دے چودریہ دے سامنے فرمایا نا تلوار لہرا کے آج تو میں محمد نالہ کو میرے بتیجے نو ہاتھ لگا کے مکھا دے ابو جہل دا رنگ اڑ گیا امیر حمزہ اللہ تے رسول دا شیر ہونے محمد نالے ہون محمد نو کون مار سکتا ہے گھر آئے نا تے آکے چار پائی تے لیٹے تے شام دا اندھیرا اندرو ہوک اٹھی تے شیطان نے وسوسہ ڈالیا امیر حمزہ ایک ہی کیتا جذبات چاکے تے مصطفیٰ دا کلمہ پڑھ لے تے مسلمان محمد دا اعلان کر دیتا او جڑا تیرا پرانا مذہب سی تے انہا بوتا نو چھوڑ دے گا ادھی رات تک آپ ستارے گندے رہے تے سوچا وچ گم رہے کہ میں مصطفیٰ دا کلمہ پڑھا کہ نہ پڑھا پڑھا کہ نہ پڑھا جدو رات نیند ناوے تے ادھی رات میں لوٹ کے کعبے بچھائے تے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے اے کعبے واقعہ میں تیری بارگاہ اقدس سے حاضر ہو کے ادھی رات میں رو کے عرض کرنا میں نے او راہ وخا جڑا ہدایت رستہ ہے میں نے او رستہ وخا جڑا ہدایت ہے ادھی رات میں اللہ کریم نے رحمت فرمائی تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے دل انور تے ایمان القا کر دیتا صبح ہوئی تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ بیت اللہ شریف کے اندر آئے تے مصطفیٰ دے قدمہ تے رکھے ہاتھ تے عرض کی تی سونے کلمہ پڑھا ہن کلمہ پڑھا ماہیا نوجوانوں میرے آقا علیہ السلام نے چاچا امیر حمزہ نو کلمہ پڑھایا اسلام دے اندر دو شخصیات ایسیاں نے جنہ دے ایمان لے آمد تو بعد اسلام نو بہت تقویت ملی ایک حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایمان لے آمد تو چند دن بعد حضرت سیدنا عمر فاروق نے بھی کلمہ پڑھ لیا او عمر فاروق جن دے بارے نبی کریم علیہ السلام نے رات نو رو کے دعا کی تھی تے عرض کی تھی اللہم اید الاسلام بے عمر بن الخطاب او عمر بن الحشام عرض کی تھی یا اللہ جے اسلام نو عزت دینی آتے یا اسلام دے دامن چو عمر دے دیتے یا عمر دے دے عمر تے ہو گئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے ہوتے عمر بن حشام سی ابو جہل دا نام ابو جہل دا نام ہے اللہ کریم نے فرما محبوبہ تیرے لبا جو پہلے عمر دا نام نکلیا سی تینوں عمر ہی عطا کرانگے تو انہیں یاد ہے کہ اے اللہ دا عنوان نے پھر کسی میں لیا کے عرض کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ تلوار لے کے 100 اونٹا دا انعام لین واسطے میرے آقا دا سر اتارن ٹورے نا تیرا بچ حضرت نعیم سرکار دے صحابی ملے آپ نے فرمایا کدھر جا رہے ہیں آج ننگی تلوار لے کے لگ دا کسی دی خیر نہیں کہنے لگا میں محمد دا سر اتارن جا رہے ہیں تے حضرت نعیم نے فرمایا مصطفیٰ والباد جامی پہلے اپنے گھر دی خبر لے محمد دا ایمان تیرے بیڑے پہنچ چکے آئے پوچھیا کی میں کہ اکھیا تیری بہن نے محمد دا کلمہ پڑھ لیا ہے اپنی بہن نو ماریا تے بہن نے قرآن دی ایک آیت پڑھی تے عمر فاروق دی دنیا بدل گئی تے اپنی بہن نو کہن لگے کہ میں نو ہن محمد دی بارگاہ چ نہیں لے جاندی بہن کہن لگی کیوں تے آپ فرمان لگے جدے اتے قرآن نازل ہویا جدی ایک آیت دی شان ہے دل کردہ ہن پیشانی والا سامنے ہوئے تے نالے مکھ ویکھا نالے قرآن سنا چل میں نے مصطفیٰ دی بارگاہ چ لے جا حضرت عمر فاروق جنے ویلے آئے نا اس ویلے سرکار دو عالم رضی اللہ صلی اللہ علیہ وسلم آپ اس ویلے دار ارقم دے اندر تشریف فرمانے چھپ کے مسلمان کلمہ پڑھ دینے چھپ کے عبادت کر رہے دروازہ کھٹکیا آواز حضرت بلال حبشی دی کون بارو آواز آئی عمر آئے بلال حبشی اٹھ کے دوڑ گئے عمار بن یاسر اٹھ کے چھپ گئے صہیب رومی اٹھ کے چھپ گئے غریب صحابہ چھپ گئے حضرت امیر حمزہ تلوار نے آمد جو کٹ کے نہ تے اٹھ کے مصطفیٰ دے سر دے اٹھے کھلو گے اس طرح کر کے پیرادار بن کے تے میرے آقا علیہ السلام نے فرمایا بلال کدھر جا رہے ہیں تے سارے ماڑے تے غریب صحابہ عرض کی تھی یا رسول اللہ عمر آیا بڑا ہی مار دے حضور نے فرمایا کو چھپے نہ آیا نہیں ایسا مانگ کے لے آئے آیا نہیں مانگ کے لے آئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دروازے چ کھڑے تے حضرت امیر حمزہ نے اسے تلوار لہرا کے فرمایا جے عمر چنگی نیت نہ لائے پھر تے سر لے کے جائے گا تے جے عمر بری نیت لے کے آئے تے اج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دا ہی ہوئے گا
ایسا جری پہلوان میرے نبی دا چاچا امیر حمزہ او عمر جی دے کل سارا عرب ڈردا سی او دے بارے امیر حمزہ نے جملہ بولیا کہ آپ نے فرمایا کہ اج جے بری نیت لے کے آیا تے تلوار بھی عمر دی ہوے گی تے سر بھی عمر دا ہوے گا کولین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دروازہ کھول دیو دروازہ کھلیا عمر فاروق آ رہے نوجوانوں ذرا میرے بل بے کیا جی عمر دی آمد انداز کیے چوری صاحب نگاواں چکیاں نے ہاتھ بندے ہوئے نے عمر جو میرے نبی دی بارگاہ دی اندر آیا جویں غلام دوڑ جائے انہوں پکڑ کے آقا دی بارگاہ جو پیش کیتا جاندا ہے عمر جڑے ویلے محمد دی بارگاہ چ آئے نگاہ جھکا کے نبی دے سامنے کھڑے نے حضور نے فرمایا عمر کدھر آیا ہے عرض کر دے کملی والے جے سچی پوچھنا ہے گھروں تے تیرا سر لینا آیا سا ہنے اپنا سر دینا آیا تے تیرا سر لینا ہن اپنا سر دیوانا حضرت عمر فاروق نے ان کلمہ پڑھ لیا توجہ میرے بندے تھوڑی دیر گزری نہ صحابہ نے نعرے تکبیر مار لگایا تے ساری مکہ دیا پہاڑیاں گونج اٹھیاں جبریل مبارک لے کے آئے کہ آج عمر نے کلمہ پڑھے تھوڑی دیر گزری نہ تے حضور میرے بل ویکا جو نماز پڑھ لگے تے حضرت عمر فاروق کی تھی کملی والیا یہ گستاخی نہ ہوئے تے سونے دو گھڑیاں ذرا میں نے دسیا جی کی کرن لگے ہو حضور فرمایا عمر ساڈی عبادت دا طریقہ ہے اسی نماز پڑھنے اللہ دی عبادت کرنے ہیں تے عمر فاروق نے ہاتھ جوڑ کے عرض کی تھی مدینے دیا ماہیا تے مکے دیا والیا عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر دے کلمہ پڑھن دا فائدہ کی ہوئے گا پھر کی فائدہ کہ کملی والے تو پھر بھی چھپ کے عبادت کریں عرض کی تھی کملی والے کافر تے ابو جال تے ابو لا برگے تے اپنے جھوٹے ربا دی پوجا کرن ظاہری طور تے اسی اپنے رب سچے دی عبادت کریے چھپ کے عرض کی تھی کملی والے جے تیرے عمر نے کلمہ پڑھے آ مدینے دیا والیا آ مکے دیا والیا چل کے کعبے وچ اپنے سچے رب دی عبادت کریے آج پہلے دن دار ارکم چو نکل کے مسلمان اپنی عبادت کرن مکے وال جا رہے میں جڑی گل سنانا چاہنا مکے دی گلی چ نکلے نا جدو مسلمان تے دو کتارہ بن گئیاں چوری صاحب دو کتارہ مسلمانہ دیاں انہاں دو کتارہ چ بلال حبشی ورگے بھی نے صہیب رومی ورگے بھی نے عمار بن یاسر ورگے بھی نے عثمان غنی ورگے بھی نے حضرت ابو بکر صدیق ورگے بھی نے پر دونا کتارہ دی اندر جڑے ویلے لوگاں نے نکاواں توڑا کے ویکھے آؤ کعبے دے اندر جڑے ویلے دو کتارہ آئیاں ایک کتار دی انگے عمر فاروق تلوار پکڑ کے چل رہے نے ایک کتار دی انگے حضرت امیر حمزہ پہ چل دے نے تمہیں نبی دے شیر جڑے ویلے بیت اللہ دی اندر آئے حضرت عمر نے اپنی تلوار لے رائی کہ عرض کر دینے کملی والے پڑھ نماز کرے اپنے رب دی عبادت میرے آقا صحابہ دے نال عبادت پہ کر دینے عمر نے تلوار لے را کے فرمایا میرا نبی پہ عبادت کردہ آجے جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے جنہیں اپنے یہ بچے یتیم کرنے میں میرے نبی نو عبادت رو کے وخاوے ابو جہل دا چہرہ اتر گیا عتبہ تے عتیبہ ورگیاں دے چہرے اتر گئے امیر حمزہ بھی سلام دے دامن دی اندر آ گیا عمر فاروق بھی سلام دے دامن دی اندر آ گیا نوجوان بیلا گزردہ جا رہے ہو میرے آقا علیہ السلام جڑے ویلے ہجرت کر کے مدینہ طیبہ دی اندر آئے ایک دن ابو جہل نے اپنے سارے مٹی کٹے کر لے کہنے لگاؤ مدینے سے حملہ کریے جنگ بدر دا ویلا آ گیا جنگ بدر دا ویلا آیا او جنہوں رب دے قرآن یوم الفرقان آکھے آؤ جنہوں فرق کرنا والا دن آکھے آؤ اسلام تے کفر دی پہلی جنگ دا ویلا آیا ابو جہل ایک ہزار پہلوان لے کے مدینہ طیبہ دے فقیران دے حملہ کرنے آیا سر تو لے کے پیران تک سارے لوہے دے لباس چلدے ہوئے میں انہاں دے ہتھاں میں چنے دے تے بالے نے لوہے دا لباس پہن کے ہزارے آ رہے مدینے جو 313 فقیر ٹرے
جدے کول چادر ہے دے کول تحمد کوئی نہیں جنہیں تحمد پہنے چادر دی بکل کوئی نہیں اے شراب تے کباب دے نشے چی آ رہے اس دار مارودہ رکھ کے آ رہے اے تلواراں تے نیدے لگے آ رہے او کھجور دیاں ٹوٹیاں ٹینیاں لے کے ٹربے ادھر 1000 ادھر 313 سبحان اللہ کوئی بھی نہیں بات خیر جو تھوڑے دن میری طبیعت ٹھیک ہو لیں دیو میں نے پتہ ہے میں تو انہوں کیویں بیان سنا رہے ہیں انشاءاللہ میں نے پتہ تُسی کڑیاں گلاں تو سبحان اللہ کہہ رہے ہو تھوڑی طبیعت ٹھیک ہو لیں دیو ایتھے گھوڑا تے ایتھے میدان کر انشاءاللہ تُسی انج کرو ایڈی ڈھلی سبحان اللہ بولنی ہے تے دل وچ ہی بولو کئی بیلی میں بیکھے او پتہ کر دینے سبحان اللہ دیواری آکے نا سبحان اللہ تو کہہ دوں جیڑے بندے دا ہاتھ نہیں چکیا جاندہ نال دا بندہ پڑھ کے چکے بولو سبحان اللہ بھائی حرکت زندگی دی نشانی ہے مردہ کدے ہلدا حرکت زندگی دی نشانی ہے تُسی جدو ہاتھ چک دے منو پتہ لگ جاندہ میں جوندے جاگ دے سرکار دے دیوانے چا بیٹھا اور اچھا بولو نوجوانوں بدر دی جان مدینے کملی والے نے پیغام ملیا کہ ابو جال مدینے تے حملہ کرنے والے سرکار دو عالم نے صحابہ نو کٹھیا کر کے فرمائے کہ ابو جال آ رہے تے ہون کی کری عرض کی تھی مدینے دے ماہیہ ایک باری آلین دے سونے آلین دے تیرے دشمن نے سونے 16واں روزہ تے 17ویں روزے دی رات آئی نا تے میدان بدر دے اندر جدو دو میں لشکر توجہ نوجوانوں میرے والے دو میں لشکر میدان بدر دے اندر کٹھے ہوئے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بدر دے میدان چے شان ہی وکری جذبہ ہی وکرا ادھی رات دا ویلا تے ابو جہل دے خیمے دے اندر ہوتا بچپن دا ایک یار بیٹھا ہے جدا نام ہے اخنس بن شریک ادھی رات ویلے صبح میدان بدر چ جنگ ابو جال دا بچپن دا یار اخنس بن شریک ادھی رات ویلے میدان بدر چ دے خیمے چ بیٹھ کے کہنے لگا کہ ابو جال میں تیرا بچپن دا یار ہاں اس ویلے خیمے چ یا تو وے تے یا میں تیسری ذات کوئی نہیں صبح تیری محمد دے نال جنگے تے لشکر دونوں تیار نے میں تینوں ایک اندر دی گل پوچھنا چاہنا میں نے سچی دس محمد دے بارے خیال کی اس جملے تے بھی جڑا بندہ سبحان اللہ نہ بولے انہوں مصطفیٰ دا امتی ہومن دا حق کوئی ابو جال میرے نبی دا دنیا کائنات سب تو بڑا دشمن حضور نے فرمایا کہ ایک موسیٰ دی امت دا فرعون سی ابو جال حضور نے فرمایا میری امت دا فرعون ہے اتنا بڑا دشمن میرے نبی دا ابو جال جڑا میرے نبی دا سب تو بڑا دشمن ہے او دے بچپن دا یار انہوں میدان بدر وچ جڑی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ ہے منظر کشی ویکھو خیمے چ بیٹھ کے ادھی رات ویلے بچپن دا یار پہ پوچھدا ہے کہ اس ویلے خیمے چ تو ہے یا میں مینوں سچی دس تیرا محمد دے بارے خیال کی ہے ابو جال نے ایک بار اپنے یار دے چہرے ول ویکھیا تے کہنے لگا صبح میری محمد دے نال جنگ دشمنی اپنی جگہ پر جے سچی پوچھیں تے مینوں اس رب دی قسم ہے جڑا او مکے والے کعبے دا رب ہے سچی گل یہ میں جھوٹا محمد سچا ہے ہن جنوں تے کملی والے دی غلامی تے ناز آیا نا او بولے سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ واہ مدینے دے ماہیہ میں تیرے سچے ہوں تو قربان جاواں میں تسی سچ بولیے نا اسی قرآن مجید پہ ہاتھ رکھ کے قسم اٹھا کے بولیے نا کہ میں سچ بولیا تے کسی دی مرضی یقین کرے یا نہ کرے پر تیرا میرا نبی وہ سچ آئے کہ مکہ تے مدینے دی گلی تو گزر جائے تے پتھر بھی بول کے کہنے سونیا تو ہی سچ آئے
میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ مصطفیٰ دی محبت ایک پاسے اپنے نصیبہ تے ناز کرو او ساڈا نبی او صادق جے ساڈا نبی او صادق جے صادق دا معنی سچا ساڈا نبی او صادق جے جیڑا او دے لڑ لگ جے کوئی صدیق بن جاندا ہے کوئی صدیقہ بن جاندی ہے ساڈا نبی او سچا ہے جیڑا او دا سچے ہون تے یقین نہ کرے او بے ایمان ہو جاندا ہے تیری سچائی تو صدقے جامع مدینے دیا ماہیا ابو جال ورگ دشمن نو بھی کہنا پہ گیا کہ میں جھوٹا ہوں محمد سچا ہے سویرے جنگ بدر نوجوانوں میں لمبی چوڑی تاریخ بل نہیں جانا بدر دے میدان جو صحابہ نے پھر ایسیاں قربانیاں پیش کی تھیاں تو انہیں یاد ہوگے گا کہ چھوٹے چھوٹے دو بچیاں نے ابو جال ورگے بڑے بڑے کافرانوں مار دیتا میں نے وہ بھی زمانہ یاد آ رہے ہیں کہ جدو بدر دے میدان وال ٹرے تے حضور نے فرمایا صحابہ کچھ دیو نا اسلام دی مدد کرو مجاہدین واسطے کوئی کچھ کوئی اونٹ کوئی گھوڑا کوئی زرہ کوئی تلوار کوئی ٹوٹا نیزہ کوئی ٹوٹے ہوئے تیر لے کے آیا تے ایک مائی وڈیری نا یہ اس طرح کپڑے دی چھوٹی جی گٹھڑی بنائی تے وہ بھی لے کے آ گئی تے آ کے نا تے مصطفیٰ دے قدمہ چ گٹھڑی رکھ کے تے عرض کر دیئے میں بڑی قریب ہاں تے میری بھی نا حاضری قبول کرے آجے آئی ہے سی میں آئی لے آئیاں ان صحابہ بیکھنے پتہ نہیں مائی نے کیڑے درم تے دینار جوڑ کے رکھے تے مائی او لے کے آئیے جب سرکار نے اسے تھیلی چھوٹی جنہوں انجو کھول لیا نا تے کھول کے بینچہ ہاتھ ڈال کے حضور نے پار نکالیا بدر دے میدان وال ٹر دیاں تے حضور نے ویکھیا تے اس تھیلی دے اندر چٹے بال میرے آقا علیہ السلام نے مائی وال ویکھ کے فرمایا اماں جی یہ کیوں لے کے آئے یہ بال کی کریے ہاتھ جوڑ کے عرض کی تھی ساری کلی کی جھاتی ماری کوئی چیز نہیں ملی تے بلال حبشی بھی آواز کرنا چاہی تھی حضور فرما رہے نے مجاہدین دی مدد کرو تے ساری زندگی کنگی کر کے مدینے دیا ماہیا کلی دے ویچ دیوار چ اپنے وال ٹھوک دی رہی ہیں وہ وال ہی ملے تے وال ہی لے آئی ہیں حضور نے فرمایا اماں جی والاں دا کی بنے گا تے ہاتھ جوڑ کے عرض کر دیئے کچھ نہ بنے ماہیا کسی مجاہد دے گھوڑے تے اونٹ دے نک دی نکیل ہی بن جاوے گی میرا بھی حصہ پہجے ماہیا انہاں دے میں جذبیاں تو قربان جہاں جنگ بدر وچ ابو جال 1000 پہلوان تے لے آیا پر وہ جذبے کتھوں لے کے آوے جڑے مدینے دے فقیراں دے سینے دے وچ سن گرامی قدر حضرات حضرت امیر حمزہ جدو میدان بدر وال ٹرے نا تے چکے شکاری سن آپ نے ایک شتر مرغ دا شکار کیتا تے آ جڑی مرغے دے سر دے اوتے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا چور صاحب چونکہ شتر مرغ دے سر دے اوتے کلگی بہت بڑی ہوندی ہے امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ شتر مرغ دی کلگی اتاری تے جدو میدان بدل وال ٹرے نا تے آپ نے شتر مرغ دی کلگی اپنے امامہ شریف سے ایتھے کر کے سجا لئی سبحان اللہ گھر جا کے بولے آجے حضرت امیر حمزہ نے ایتھے اپنے امامہ شریف دے اندر کلگی شتر مرغ دی سجا لئی بدر دی جنگ شروع ہو گئی یاد رکھیے گا میدان بدر دے اندر 70 کافران دے سردار مارے گئے 70 قیدی بنے ایک باری سبحان اللہ دی چھلے آوے گی او جڑے 70 سردار مرے نے انہاں وچ 35 کلے مولا علی نے مارے ایک گل دا تسا بڑا لطف لیا پر میں نے یقین ہے اس تو اگلی گل دا لطف تسی اس تو بھی زیادہ لو گے میدان بدر یوم الفرقان کفر تے اسلام دی پہلی جنگ 70 سردار مارے گئے سردار تے مارے کنے ہو 313 مصطفیٰ دے فقیرہ 70 مارے گئے 17 وچوں 35 انہیں مارے جڑا رب دا شیر ہے جڑا اسد اللہ جڑا نام مولا اگلی گل بھی یاد رکھے آجے 70 مارے گئے
70 कैदी बन गए ओ जेड़े सरदार 70 कैदी बन गए बदर दे बाद जेड़े वेले साहबा उन्होंने गिरफ्तार करके बन के मदीने वाल लेके जा रहे ओ 70 काफिर मुसाहबा नु पूछ देने ऐ मुहम्मद साहबियो ओ कलगी वाला कौन है सहाबा ने फरमाया नबी दा चाचा मेरे हमजा है काफिर कहने लगे आज सानू सब तू पौधा एक कलगी वाले ने मारे आए और जिन्हें 17 चु 35 मारे ने ओते अली है जिन्हों काफिर कहते ने पौधा मारे उन्हें किन्ने को मारे हुण बोलो सुभान अल्लाह सारे उच्चा बोलो सुभान अल्लाह 35 ते कल्ले मौला अली ने मार देते ते जिन्नू काफिर कहन आज सानू बहुता कलगी वाले मारे उन्हें किन्नों को मारे होगा याद रखिएगा बदर विचों जदों काफिर मक्के वापस गए ना ते मक्का तुल मुकरमा दा कोई घर ऐसा नहीं सी जिथे को मैयत ना होवे या जिथे रोना ना होवे जे किसी दे घरे च मैयत नहीं तो दादा जरूर मरिया जे दादा नहीं मरिया ते चाचा जरूर मरिया चाचा नहीं मरिया ते किसी दा खालू जरूर मरे वाह मदीने दे फकीरो सुभान अल्लाह अबू जाल जिन्हां नूं मटावन वास्ते टुरिया सी उन्हां ने ऐसा बदला लेके भेजिया कि मक्के दे हर घर विच मैयत हर घर विच रोना अबू जाल दी मां रो रो के आखदी वे मर जाने जे मरना सी ते किसे अबू बकर दे हथों मर जांदा वे ना रहने वे बच्चों दे हथों मर के टुर गया वे दो बच्चों दे हथों मर गया ते वक्त अबू जाल सरदार कुरैश दा ते छोटे छोटे बच्चों दे हथों मर के टुर गया मैदान बदर दे अंदर मुस्तफा दे गुलामां ने बड़े बड़े सरदार मारे उन्हां सरदारां दे अंदर एक हिंदा नामी औरत है जिदा बाप हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु ने बदर दे मैदान च कत्ल कीता हिंदा बहुत जालिमा औरत मगर बाद विच कलिमा भी पढ़िया सख्त तरीन मिजाज दी औरत मुस्तफा दी बहुत बड़ी दुश्मन जेड़े वेले बदर दे अंदर मुसलमाना ने सारे काफिर मार दिते ना 70 सरदार ते हुन सारे मक्के वाले इकट्ठे हो गए ते कहने लगे असा हुन मदीने वाले मुसलमाना कोलों बदर दा बदला लेना सारे इर्द गिर्द इलाके दे कबीलियां दे विच पैगाम भेजे गए कि अपनी अपनी फौज मक्के भेजो मैदान उहद की तैयारी हो रही गिरामी कदर हजरात इन्हां ने पशीदा रख के मैदान उहद वास्ते फौज तैयार कर ली मक्के दे काफिरां ने मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा बड़ी पुरअमन जिंदगी मदीना तैयबा च गुजार रहे जेड़े वेले उहद दे मैदान की तैयारी हो गई ना हिंदा ने हबशी गुलाम जिदा नाम है वहशी उन्होंने बुलाया वहशी बाद ने लिखा कि हबशा दा रहने वाला हबशी सी गुलामी दी जिंदगी गुजार रहा सी मगर ए हबशा दे इलाके दा एक तीर अंदाज सी इहदे कोल नेज़ा मारन दा एक ऐसा तरीका सी कि पूरे अरब दे अंदर वो तरीका किसी कोल नहीं सी ऐसा घुमा के नेज़ा मारदा सी कि जिस निशाने ते मारदा सी उस इंसान दे बचन दी उम्मीद नहीं सी रहंदी ऐसा नेज़ा बर्दार सी हिंदा ने वहशी ने मिलके आख्या कि जंगे उहद वाले जाना है ते मैं तेरे नाल सौदा करना चाहनी हां बदर दे मैदान दे अंदर अमीर हमजा ने मेरे बाप नु कत्ल कीता अगर तू मैदान उहद विच जावे ते अमीर हमजा नु करे शहीद तेन मोह मांगया इनाम भी देवांगी गुलामी तो आजाद भी करावांगी ते मेरे कोल जितना जेवर है सारा तेरा मगर मैदान उहद दे अंदर तो सिर्फ इतना काम करना है कि बस अमीर हमजा नु शहीद करना है
ہندا نے میرے نبی دے نال دشمنی کیتی تے وحشی نو صرف امیر حمزہ واسطے تیار کیتا میرے نبی دا لاڈلا چاچا ادھر سارے تیار ہو گئے تے وحشی کہندا ہے کہ میرا ٹارگٹ صرف امیر حمزہ ہے میں جنگ احد وچ جنگ کرنے جا رہا صرف امیر حمزہ دی شہید شہادت لے جا رہا ادھر مدینہ طیبہ دے اندر میرے آقا نو خبر ملی کہ میدان احد وال مکے دے کافر دوبارہ مدینے تے حملہ کرن آ رہے ہیں حضور نے صحابہ نو کٹھیاں کر لیا فرمایا صحابہ مشورہ کرو کہ ہن کیویں بدلہ لینا کسی صحابی نے کوئی کسی صحابی نے کوئی کسی صحابی نے کوئی مشورہ دیتا ایک صحابی نے اٹھ کے عرض کی یا رسول اللہ میرا مشورہ اے وے کہ اسی اس بار مدینے تو باہر جا کے نہیں لڑیں گے اسی اپنے مکانہ دیاں چھتاں تے روڑے تے پتھر جمع کر کے رکھ لینے ہیں اسی اپنے احرام دے اندر رواں گے مکے دے کافر جدو ساڑیاں گلیاں چ مدینے آ جاون تے اسی اپنی چھتوں تو پتھر مار مار کے تے مکے دے کافراں نوں اپنی گلیاں چ مار دئیے یہ بھی جنگ دا ایک طریقہ ہے اس ویلے میرے آقا علیہ السلام نے مشورہ سن کے حضور نوں مشورہ تے پسند آیا پر میرے نبی نے پھر صحابہ نے پوچھا یار تہاڈا اے مشورے بارے کی خیال ہے اس ویلے حضرت امیر حمزہ اٹھ کے کھڑے ہو جذبہ ویکھو امیر حمزہ دا اٹھ کے ترد کر دینے مدینے دے امبا ہیا ہن اسی ایڈے بزدل ہو گیا کہ دشمن ساڑے ویڑے تک آ جاوے اچھا بولو اچھا بولو ایڈے بزدل آ کے دشمن ساڑیاں گلیاں تے ویڑے تک آ جاوے نا مدینے دے تاجدارا اسی مدینے تو باہر جا کے تے مردہ مردوں میدان وچ مقابلہ کرا گے اس ویلے اٹھ کے امیر حمزہ نے اپنی تلوار لہرا کے فرمایا لو بھائی صاحب میں میرا وعدہ ہے جب تک میں مکے دے کافرہ کو بدلہ نہ لے لما یا شہید نہ ہو جاواں نہ پانی پیواں گا تے نہ میں کھانا کھاواں گا یاد رکھیے گا جس دن حضرت امیر حمزہ شہید ہوئے آپ نے اس ویلے بھی نہ کھانا کھاتا سی تے نہ پانی پیتا سی اپنے وعدے دے پکے ہو گئے اس دن تو بعد نہ اپنے پانی پیتا تے نہ کھانا کھاتا کہ میں مصطفیٰ دا بدلہ لینا کافرہ کو گرامی قدر حضرات احد میدان سج گیا وحشی دا اپنا بیان کتب دے اندر لکھیا وحشی کہندے کہ میں ایک درخت دے پیچھے چھپ گیا کہندے میں دیکھ رہا کہ میدان احد دے اندر جدر امیر حمزہ جاندے نے میری نظر دا ٹارگٹ امیر حمزہ ہے لوگ جنگ کر رہے مگر میری نگاہ صرف امیر حمزہ دے چہرے تے وحشی کہندے کہ میں دیکھیا کہ امیر حمزہ شیر وانگو چھپڑ دے تے 10 کافران دے پیچھے امیر حمزہ لگ دینے تے وہ اگے انج دوڑ دینے جی میں بگیار دے اگے پیڑاں دوڑ دیاں رب تے رسول دا شیر جدر جاندہ کافران دیاں دوڑے ہی لگ جاندے وحشی کہندہ کہ میں ویخ کے ڈر گیا کہ میں اس پہلوانوں اکلہ کی میں شہید کرا گرامی یہ قدر دراؤں جڑے پہلے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ کر دے رہے حدیث دیاں کتابہ دے اندر وحشی دا بیان ہے وحشی کہندہ امیر حمزہ دے چہرے والے بے اختار آؤ کہندہ میرے سامنے جڑے ویلے امیر حمزہ کافروں پہ مار دینے امیر حمزہ نے اس طرح کر کے اپنی تلوار اٹھائی آپ دے پیر تو کپڑا ہٹ گیا وحشی کہندہ میں خیال آیا بڑا چنگا موقع ہے کہندہ میں درخت دے پیچھے چھپ کے جڑے ویلے اپنا نیزہ مارے آؤ نیزہ جا کے امیر حمزہ دے پیر دے اندر لگے آؤ امیر حمزہ اس کافر نو چھوڑ کے میرے والے دوڑے وحشی کہندہ میریاں دوڑاں لگ گئیاں میں نو خیال آیا جی میں امیر حمزہ دے ہاتھ لگ گیا امیر حمزہ جے بچ گیا تے میں نہیں بچا گا وحشی کہندہ میں دوڑ دا لگا جا رہا پر امیر حمزہ دے پیٹ جنے دا پار گزر گیا تھوڑی دیر دوڑ کے امیر حمزہ نو ٹھوکر لگی میرے نبی دا لاڈلا چاچا زمین تے گر گیا ایک کھڑے دی اندر گر گئے وحشی کہندہ میں دور جا کے ایک پہاڑ دے پتھر دے پیچھے چھپ کے بے خدارے آؤ امیر حمزہ بڑی دیر تک اس کھڑے بھی جو باہر نہ نکلے جڑے پہلے احد میدان دی جنگ ختم ہو گئی ہندہ ٹوری ٹوری وحشی دے نیڑے آئی آکے کہنے لگی امیر حمزہ کیتے وے
اشارہ کر کے کہنے لگا او گھڑے دے اندر ڈگیا ہے مینوں نہیں پتا زندہ ہے کہ شہید ہو گیا ہے واہ اللہ تے رسول دے شیر میں تیری عظمت قربان جاواں امیر حمزہ دے قریب کوئی ڈردا آندا نہیں دور کھلو کے ہندا پتھر مار دی رہی کہ امیر حمزہ جے حرکت کردا یا نہیں کردا جڑ بلے کافی پتھر مار لے امیر حمزہ نے حرکت نہ کیتی ڈردیاں باشی تے ہندا میرے نبی دے چاچے دے قریب آئے ہندا او ظالم آئے اور دے قریب آگے نے اپنے ہاتھ وچ چھری پکڑ لئی نوجوانوں کلیجہ نکل جاتا ہے ہندا نے ساریاں تو پہلے حضرت امیر حمزہ دی تائیں پھر انہیں اپنی چھری تے خنجر دے نال امیر حمزہ دی بائیں اکھ نکال دیتی پھر انہیں امیر حمزہ دا دایاں کٹ کن کٹیا پھر امیر حمزہ دا بائیں کن کٹیا امیر حمزہ دا نک کٹیا حضرت امیر حمزہ دے ہونٹ کٹ لیں پہلے امیر حمزہ دے دائیں ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں امیر حمزہ دے بائیں ہاتھ دیاں انگلیاں کٹیاں امیر حمزہ دے دائیں پاؤں دی انگلیاں کٹیاں امیر حمزہ دے بائیں پاؤں دی انگلیاں کٹیاں سارے جسم دا مسلح کر دیتا نوجوانوں پھر امیر حمزہ دا سینہ چیریا امیر حمزہ دا پیٹ چیریا حضرت امیر حمزہ دے سینے دے اندر ہاتھ ڈال کے ہندا نے آپ دا کلیجہ تے دل نکالے آپ دا دلوں نے منہ ڈال کے انہوں چبان دی رہی کھادا نہ گیا انہیں تھک دیتا امیر حمزہ دے جسم دی ادا دا ہار بنایا اپنے گلے دے اندر ہار پہنے آؤ تے کہن لگی اج میں اپنے باپ دا بدلہ لے لیا ہندا تے چلی گئی احد میدان ختم ہویا میرے آقا نے جڑ ویلے شہداء دی اللہ شانوں کٹھیاں کیتا میرے آقا باور باور فرما رہے فرما دینے بیکھو میرا چاچا کتھے وے جڑ ویلے امیر حمزہ نظری نہیں آ رہے میرے آقا نے مولا علی نو یہ بات دے کے فرمایا علی جاوے کیا تیرا تے میرا چاچا کتے بے حضرت مولا علی فرما دینے میں ڈھونڈا لگائے آ رہے جڑے بیلے امیر حمزہ دی لاش تے آئے آپ دی لاش دی حالت بے مولا علی برگے شیر دیاں بھی چیخ نکل گئی آکے میرے آقا نو جب مور کے مولا علی روندے رہے میرے آقا نے فرما لی چاچے دا کیا لے ارد کی دی کملی والیا چاچے داواں کافرہ نے مسلح کر دیتا ہوئے سارے جسم دے اذان کٹ دیتے نے میرے آقا روندے روندے چاچے دی لاش تے آئے سرکار دو عالم ستر دنال رہے صحابہ دیاں وے کے بیچی خانی کلے گئیاں میاں دا فرما دینے لگیاں بالے چپ نہیں کرے دے تیتیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے کون والی نے اپنے چاچے دائیں ناگا میں آسمان بل میں گرد کی دیا اللہ کہ میں کافرہ نے میرے چاچے دا حال کیتا ہے نہ کافرہ دے 70 بندیاں دا حال کریں گا اللہ فرمایا کملی والے نانا سونیا تیری رحمت دی چٹی چادر تے داغ لگ جاندہ اللہ نے فرمایا کملی والے تم نے دے بدلے دیاں گلا نہ کر میرے نبی اپنے چاچے دی لاش تے رو رہے اچانک میرے آقا دی نگاہ اٹھی حضور نے بے گیا میرے نبی دی پھکو صفیہ رو دی آ رہی حضور نے فرمایا زبیر جلدی جاؤ تیری ماں تے میری پھکو پہ ہوندی اپنی ماں دا رستہ رو کلے دے کلوں ویر دی لاش نہیں ہو بیکھی جانے حضرت زبیر نے جا کے اپنی ماں دا رستہ رو کیا عرض کی دی اماں جی اگے نہ آیا جے
صفیہ نے پتر دے منہ تے تھپڑ ماریا فرما دیا بے ہٹ جاؤ میں اپنے شیر ویر نو ملن لئی آئیاں جڑے بلے حضرت صفیہ نبی کریم دے قریب آئیاں عرض کر دیا کملی والیا میرا ویر کتے وے میرے نبی نے اشارہ چاچے دی لاش وال کیتا با صفیہ میں تیرے حوصلے تو قربان جاواں جڑے بلے میرے نبی نے اشارہ کیتا نہ لے آگیا پپو جی اپنا ویر نہ بیکھے آجے پپو جی تو آڈے کلوں برداشت نہیں ہونا پپو نے اپنے موٹے تو چادریں اتاری اپنے ویر دی لاش تے چادر دے کے ٹر پئی فرما دیا سونیا میری چادر دا میرے ویر نو کفن دے آجے اکھ بھی تو اتھرو بھی نہیں نکلے آؤ تے بہن کہن لگی کملی والے آؤ میرے راہ روک دے ہو کہ میں ویر نو بیکھانا پر میں زمانے نو تف جاواں گی جے او شیر میں شیر دی بہن او شیر تے میں شیر دی بہن میرے نبی دی پپو صفیہ دی آنکھیں چک اتھرو بھی نہیں آیا ویر دی لاش بیٹھ کے فرما دیا میں دسنا چاہنی ہوں میں شیر دی بہن شیر دی بہن کملی والے آقا علیہ السلام نے اپنے چاچے دی شہادت دا اتنا غم ہے نوجوان جدو جنازے پڑھن دی باری آئی سب تو پہلے میرے نبی نے فرمایا میرے چاچا میرے حمزہ دا جنازہ رکھو توجہ ہے امیر حمزہ دا جنازہ پڑھ کے میرے نبی نے فرمایا دوسری لاش لے دوسری لاش لے کے رکھی گئی امیر حمزہ دی لاش اٹھ ہے دوسرا جنازہ پڑھے فرمایا تیسری لاش لے امیر حمزہ دا جنازہ اٹھے تیسرا جنازہ چوتھی لاش لے جنازہ پڑھے گا امیر حمزہ دی لاش ہوتی ہے سارے دے ایک ایک جنازے پڑھے گئے امیر حمزہ دے 70 جنازے پڑھے گئے 70 جنازے میرے نبی نے اپنے چاچے امیر حمزہ دے پڑھے گرامی قدر حضرات اپنے لاڑے لے چاچا نو میرے آقا علیہ السلام احد دے میدان وچ دفن کر کے جدو مدینے وال ٹرے نا حضرت امیر حمزہ دی ایک چھوٹی جی بیٹی سی جدا نام سی فاطمہ سارے مدینے دے بچے نہ مدینے دے باہر کھلو کے اپنے بابا دیاں راہواں پہ اڑیک دے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی فاطمہ بھی مدینے دے باہر کھلو کے نہ تے اپنے بابا دا راہ پہ اڑیک دیے جیڑا گزردہ نو پوچھ دیئے میرے بابا دا کی حال ہے کون دسے کہ تیرے بابا دا کی حال ہے جیڑا گزردہ بچہ پوچھ دی میرے بابا امیر حمزہ دا کی حال ہے حضرت ابو بکر صدیق کو گزر گئے عمر فاروق گزر گئے عثمان غنی گزر گئے مولا علی گزر گئے ادھر حضور دی سواری آئی امیر حمزہ دی چھوٹی جے بچے نے آپ دی سواری دی مہار پکڑ لے سرکار جلدی جلدی سواری تو نیچے آئے تو اس بیٹی فاطمہ نو پھڑ کے میرے نبی سینے نہ لگا امیر حمزہ دی بیٹی فاطمہ بول کے کہہ لگی یا رسول اللہ میرے بابا کتھے نے تو میرے بابا دا کی حال ہے اس ویلے حضور دیا اکھا چ اس قدر شدید آنسو آئے کہ میرے نبی اس بچی دا متھا چوم کے فرما دیئے جو تیرے بابے دا حال ہے نا محمد تو سنایا نہیں جانا تے تیرے کو سنیا نہیں ہو جانا گلی چو گزر رہے نے ہر گلی چو رون دی آواز آ رہی ہر گھر بھی چو رون دی آواز آ رہی سارے لوگ اپنے شہیدان تے رو رہے سرکار جدو اپنے چاچا میرے حمزہ دے گھر دے قریب تو گزرے نا تو کسے دے رون دی آواز نہ آئی دل انور تو کہتے میرے نبی نے فرمایا مدینے والے ہو آج میرے چاچے تے رون والا بھی کوئی نہیں محمد تے چاچے تے رون والا اس ویلے صحابہ اپنے گھراں چ گئے تے آکھے جاؤ سارے پہلے امیر حمزہ دے گھر جا کے سارے افسوس کر کے کیونکہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے امیر حمزہ دے جاوان دا بڑا دکھ ہے گرامی قدر حضرات او حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہ اج بھی کتابہ دے در لکھے ہے کہ جڑا آپ دی قبر انور تے جا کے السلام علیکم آکھے تے بعض لوگ ایسے نے ولی جڑے کہنے ایسا آواز سنیے کہ قبر جو آواز آئی وعلیکم السلام ایک بہت بڑے اللہ دے ولی گزر کے میں نے نام نہیں یاد ہے اس ویلے آپ دی قبر تے آئے تے آپ نے فرمایا کہ انج کری تیرے گھر پتر پیدا ہوئے گا تے ادھا نا امیر حمزہ رکھ دے ہوئی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی قبر انور دے متعلق کتابہ چا مشہور ہے کہ جس بندے دے سر دا درد ٹھیک نہ ہوئے
وہ حضرت امیر حمزہ دی قبر انور دی مٹی گھل کے پی لوے رب تعالیٰ انہوں کدے سار میں درد نہیں ہو دے گا. اور میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا تے میں ہی نہیں جنہ نے غور نال توجہ نال یہ بات دیکھی اور سنی انہوں نے خبر ہے کہ جیڑی خوشبو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے مزار چوان دی نا وہ خوشبو انسان دنیا دے کسے خطے دے نصیب نہیں ہوتی. ہون تے جالیہ دے سامنے شیشہ بھی لگا دیتا گیا، بیرگر بھی لگا دیتے گئے تاکہ کوئی جالی دے شیشے دے بھی قریب نہ ہو سکے. مگر موضوع دی گل کر رہا جدو جالیہ سن تے اسی اپنا بالکل چہرہ جالی دے نال لگا دے سا اندروں جڑی ہوادار خوشبو آندی سی سنیا سی کہ خوشبو آندی ہے. مگر جدو جا کے بیکھیا تے او خوشبو جڑی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے مزار اقدس تے آندی ہے وہ دنیا دے کسے خطے دوبارہ محسوس نہیں کیتے جا سکتی. منوں فرمائشاں بڑیاں نے مگر میری چونکہ آج دی انتظامیہ نال کمٹمنٹ سی اس گل دی کہ میں جنی بھی تقریر کراں انہوں قبول کر لیا جائے. میری طبیعت جو ٹھیک ہوندی جاوے گی انشاءاللہ وہی 2-2 2.5 3 گھنٹے پھر چلیا کرے گا معاملات. اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعائے اللہ حاضری نو قبول فرمائے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے وسیلے نہ دعا کرنے ہاں کہ سرکار ساڑی حاضری نو اپنی بارگاہ